کملی والے آوے میرے تے کنا ظلم کیتا ہے سونیا گرم گرم کھولے میرے تے رکھے نہیں میری چمڑی جڑا کے رکھ دیتی ہے میں دن راتی مار دینے کملی والے سونیا نظر کرم دی فرما دے انہوں توجہ میرے بر رکھا نقشہ کھچو لگاما میرے نبی نے عمار بن یاسر نو پکڑیا تو پکڑ کے انج سیڑ تے کیتا کولیا والی جگہ دو تو کملی والے آقا نے انج جدن لٹا لیا ان توجہ میرے بل رکھے آگے تیرے میرے کملی والے آقا نے جتھے جتھے عمار جسم دے اگ لگی سی تیرے میرے کملی والے آقا نے انج ہاتھ پھیرے آئے ہاتھ پھیرن دی دے رہی ہے عمار دا سارا سڑیا جسم ٹھیک ہو گیا ہے حضرات گرامی اب سب دے سامنے جڑی قرآن پاک دی بڑی مشہور معروف آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ نے فرمایا کملی والیا قل امر دا سیگا فرمایا سونیا تو بول عرض کی تے یا اللہ کی بولنا ہے اللہ فرمائے کمری والے اللہ بکھول کے مٹھا جیا بول میرے بندیاں میں میرا پیغام دے دے یا رب العالمین کی چیز دا پیغام دینا ہے اللہ نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ نے فرمایا کملی والے انہاں نو پیغام دے دے انہاں نو کہہ دے کہ اگر تسی چاہتے ہو کہ اللہ تواڈے نال محبت کرے فاتبعونی یحببکم اللہ اگر تسی اللہ دے نال محبت دعویدار ہو اللہ دے نال محبت کر دیو تو چاہتے ہو اللہ بھی تھوڑا محبت کرے اللہ دے اگے عرض کی تے یا اللہ پھر کرنا کی پوے گا اللہ فرمایا سونے انہاں نو پیغام دے دے جڑا کملی والیا تیرے نال محبت کرے گا میں رب بھی اودے نال ہی محبت کراں گا پتہ چلیا کہ رب اس بندے نال محبت کردا ہے رب اس چیز نال محبت کردا ہے رب ہر اس انسان نہ محبت کردا جڑا کملی والے آقا دے نال محبت کردا ہے ادا شان نزول کی ہے یہ اللہ نے کیوں آیت نازل فرمائی اس کی وجہ کی اج انشاءاللہ العزیز اج تو جمعہ مبارک دے اندر عشق مصطفیٰ دی انشاءاللہ گل کرنا ہے نبی پاک دے عشق دی انشاءاللہ العزیز گل کرنا ہے حضرات گرامی توجہ فرمایا جائے ادا شان نزول اے وے کہ کملی والے آقا دا جدوں اللہ نے نبوت کیتا تو لوگوں نے دسیا کہ اے لوگو وحدہ لا شریک ایک سچا میرا خدا ہے اور آج جڑے ستے نہ بت تسی نہیں پھر دو اے جھوٹے خدا نے ایک سچا خدا میرا ہے اور میں رب دا آخری نبی تے او دا رسول بن کے آیا میرا کلمہ پڑھ لو وہ مسلمان ہو جاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فران دی چوٹیاں تے کھڑے ہو کے اللہ نے نبوت کیتا نا کفار مکہ نو پتہ چلیا تے سارے کفار تے چودھری تے سردار اکٹھے ہو کے سرکار دی بارگاہ دے وچ آ گئے کملی والے آقا نو آ کے کہن لگے اے محمد تسی آج گل کردے ہو کہ آ جڑا خدا ہے آ جڑا تسی بتاں نو اسی خدا آکھنے ہاں تسی آکھدے آ خود جھوٹے خدا نے تسی آکھدے ہو کہ میں رب دا آخری نبی تے او دا رسول ہاں میرے کملی والے آقا نے فرمایا میں ہن بھی آئی کہنا وا کہ تسی جھوٹے ہو تہاڈا مذہب بھی جھوٹا تہاڈے خدا بھی جھوٹے میں بھی سچا میرا رب بھی سچا ساڈا دین بھی سچا ہے کفار مکہ نو گل اچھی نہ لگی تے انہاں نے آکھیا کہ کیوں نہ محمد صلی اللہ علیہ وسلم اسی بیٹھ کے گل کریں اسی گل نو بیٹھ کے مکا دیندے او گل کی بیٹھ کے مکانی ہے کہ انہاں نے سارے نے کہا کہ اسی انج کرنے ہاں نہ تسی ساڈے بتاں نوں جھوٹا کہو برا بلا کہو تے نہ اسی تواڈے خدا نوں کچھ کہندے ہاں نہ تسی ساڈے مذہب نوں کچھ کہو تے نہ اسی تواڈے مذہب دے بارے کچھ گل کرنے ہاں انج کرنیاں رل مل کے کام چلا لینے ہاں کدی کدی تسی ساڈے بتاں دی عبادت کر لیا تے کدی کدی اسی تواڈے نال مل کے تواڈے خدا دی عبادت کر لواں گے تو تواڈے خدا دی بھی عبادت ہو جاوے گی تے ساڈے بتاں دی بھی عبادت ہو جاوے گی کملی والے آقا نے فرمایا کہ میں رب دے نال انج نہیں کر سکدا یہ دو نمبریاں سانوں پسند نہیں عرض کیتی ربا سونیا میرے منہ تے آئے نہ تے میں اٹھا کے بھیج چھڑنے
میں آکھیا جیڑا ربا سونیا تیرا نہیں نہ لگدا تے لگدا او میرا بھی کچھ نہیں پاوے محمد دے بوہے تے بیٹھا سکا چاچا ابو جہل ابو لہب کیوں نہ ہوے عرض کیتی ربا او میرے بوہے تے آ کے انہاں نے مینوں آ کے آئے ربا سونیا میں انہاں نوں اٹھا کے بیچ چھڑیا ہے میں کسے دی عبادت نہیں کرنا گا جن نے کرنی ہے ربا سونیا تیری عبادت کرے اوہی میرا لگدا ہے پاوے او میرا سکا رشتہ دار ہوے جن ربا سونیا تیرا نہیں نا تے او میرا نہیں عرض کیتی ربا سونیا میں تیرے والے بلایا تے میں اپنا پاوے سکا رشتہ دار بھی ہوے میرا کچھ نہیں لگدا جڑا تیرا نہیں تو رب دے ولوں پیغام ملیا کملی والیا پاوے تیرا سکا چاچا تو اٹھا کے بھیج چھڑیا تے آکھنا ربا جڑا تیرا نہیں وہ میرا نہیں کملی والیا تو اپنے رشتہ دار نہیں ویکھے جا کملی والیا قیامت تک جڑا سونیا تینوں چھڈ کے میرے نال محبت کرے جڑا تیرا کچھ نہیں لگدا رب نے فرمایا سونیا او پاوے محمد دے بوہے تے جڑا مرضی بیٹھا ہوے جڑا تیرا نہیں لگدا کملی والیا او میرا بھی کدوں کچھ لگدا لکھ نمازاں پڑھے پاوے اج دے دور دے اندر پاوے جو مرضی کرے جڑا کملی والیا تیرا نہیں نا پاوے سونیا تیرا رشتہ دار بھی کیوں نہ ہوے تیرا سکا چاچا بھی کیوں نہ ہوے جڑا تیرا نہیں نا او سونیا ساڈا کچھ نہیں لگدا کملی والے آقا نے اعلان نبوت کیتا تے کفار کو میرے نبی نے پیغام دیتے آ تے پیغام اے دیندا کہ رب دی عبادت کرو رب وال آ جاؤ تے کفار مکہ نے آکھیا بنحن ابن اللہ اسی ماذ اللہ اللہ دے بیٹے میرے نبی نے آکھیا تے کلمہ پڑھ لو انہوں نے دو دعوے کیتے ایک دعویٰ ایک کیتا کہ نحن ابن اللہ اسی ماذ اللہ اللہ دے بیٹے احبو اللہ اسی اللہ دے بڑے محبوب ہاں ایک آکھیا اسی اللہ دے بیٹے ہیں ایک آکھیا کہ اسی بڑے اللہ دے محبوب ہاں کہ اللہ ساڈے نال بڑا پیار کردا سانوں کی لوڑ ہے کلمہ پڑھن دی سانوں کی ضرورت ہے کلمہ پڑھن دی اسی تے اگے ماذ اللہ رب دے بڑا قریب ہے جنت دوزخ رب نے بنائی ہے تے جنت سانوں رب نے عطا کرنی ہے یاد رکھیا کہ ایک میں ایتھے تانوں ایک پہلو سمجھا دے کچھ چیزاں دے ایسے دعوے ہوندے نے جنہاں تے دلیل نہیں منگی میں تھوڑا جنہ باتیں کر دے میں اگے جا کے سمجھانا انہوں نے دو دعوے کیتے ایک آکھیا کہ اسی اللہ دے ماذ اللہ بیٹے ہیں بولو ذرا انہاں کی آکھیا ماذ اللہ اسی اللہ دے بیٹے ہیں ایک دعویٰ کیتا دوسرا دعویٰ انہوں نے ایک کیتا کہ اسی اللہ دے بڑے محبوب ہاں کہ اللہ ساڈے نال بڑا پیار کردا ہے ہن اس آیت دے اندر جدوں اللہ نوں پتہ چلیا نا کہ اے بندے آپ کرتے نے رب سونے ویکھیا کہ بندیاں نے آ گل کیتی ہے اللہ نے اوتھے قرآن نازل فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا سونیا آ جڑے کہندے نے کہ اسی تیرے سونیا بڑے محبوب رب دے سونیا جڑا تیرا نہیں نا او جنی مرضی پاوے میرے نال محبت کرے میں او دا کچھ نہیں لگدا اللہ نے اس آیت دے اندر صرف محبت دا جواب دتا ہے جڑا انہاں دعویٰ کیتا نا کہ اسی ماذ اللہ دے بیٹھے او دا جواب نہیں دتا ہن میں دسنا اے چاہنا میں کہ کچھ ایسی چیزاں ہوندیاں نے جنہاں دا جواب تے دلیل منگی دی تے کچھ ایسی ہوندی جنہاں دی دلیل نہیں منگی دی عقل نوں پتہ چل جاوے کہ آ گل ہی غلط ہے مثال دے طور تے اگر کوئی انسان آکھے کہ ماذ اللہ میں اللہ دا بیٹا ہاں تے عقل اس چیز نوں مانندی نہیں لم یلد ولم یولد نہ او کسے دی اولاد نہ او دی کوئی اولاد بجائے کہ بندہ اونوں کہے دلیل دے تو کیویں اللہ دا پتر ہے ان چاہیے اے دیکھ علماء نے فرمایا اے دلیل نہ منگو کہ تو اللہ دا بیٹا کہندے بلکہ تسی اونوں نوں ڈائریکٹ کہو کہ تو جھوٹ بولنا تو کذاب ہے تو لعنتی ہے تو شرک والے الفاظ پہ بولنا اگر کوئی آکھے کہ ماذ اللہ اللہ نہیں ہے نظام نہیں چلدا پیا اللہ تو بغیر چلدا پیا نظام ماذ اللہ اللہ نظر ہی نہیں آ رہا تے دا مطلب ہے اللہ نہیں ہے ماذ اللہ او اے دے اوتے بھی دلیل نہیں منگنی اور آسان کر کے سمجھا دے وا نبی پاک دی ختم نبوت کملی والے آقا نے جدوں فرما دیتا لا نبی آبادی انا خاتم النبیین لا نبی آبادی میرے نبی نے فرمایا میں آخری نبی ہاں اور میرے تو بعد نبوت ختم ہو گئی ہے میرے نبی تو بعد جیڑا مرضی اٹھ کے جھوٹے نبوت دے دعوے کرے او دے کو دلیل نہیں منگنی بلکہ اس انو کہنا کہ تو لعنتی ہے تو جھوٹا ہے تو نبی نہیں نبی اگر ہے سی تے آخری نبی ساڈا کملی والا آخری نبی سی ساڈا کملی والا صرف آخری نبی سی تو نبی نہیں پتہ چلیا کہ کچھ ایسی چیزاں نے جنہاں تے دلیل نہیں منگی عقل نوں خود سمجھ آ جاوے کہ یہ گل ہی غلط ہے کہ بندہ جھوٹا ہے کذاب ہے لعنتی ہے ہن انہاں دوسرا جڑا دعویٰ کیتا سی نا کہ اللہ ساڈے نال بڑی محبت کردا ہے
بڑا پیار کرتا ہے اللہ قرآن نازل فرما کے دسیا سنیا میرے نال جڑا مرضی جن مرضی محبت دے دعوے کرے جو مرضی دعوے کرے کملی والیا جڑا تیرا نہیں نہ لگدا او لگدا میرا بھی کچھ نہیں او لگدا میرا بھی کچھ نہیں اللہ نے قرآن دے وچ یار دی اتباع یار دی محبت دا رنگ پیش کیتا پڑھیے قرآن جو ہن بولو سبحان اللہ تھوڑی جی کوشش کرو تے اونچا بولو سبحان اللہ تسی کونی پہ بول رون پہ مار دے ڈڈی مار دے پہ گج کے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم اللہ اللہ نے فرمایا کملی والے لب کھول دے مٹھا دیا بول اللہ فرمایا کملی والے وہ دہاد چہرے والے ماذاق دے کجل والے سونے وما ينطق عن الهوى دی زبان والے واللیل دیاں زلفاں والے علم نشداد سینے والے وہ دہاد چہرے والے سونے ید اللہ دے حدہ والے لا کسی مدی ڈور والے مکے والے مدینے والے سونے لب کھول کے مٹھا دیا بول دے اپنی ومائیاتی کو عن الهوى دی زبان دے نال بول دے حضرات گرامی توجہ فرمایا دے اللہ نے فرمایا قبلی والے میرے بندیاں میں پیغام دے دے سونے ایسا پیغام دے دے آجڑے لوگ کہندے نے کہ ماں اللہ اسی اللہ دے بیٹے ہیں آجڑے لوگ آخر نے کہ سانو کلمہ پڑھن دی ضرورت کوئی نہیں گرامی توجہ فرمایا جائے او جڑے لوگ آخر نے کہ سانو کلمہ پڑھن دی ضرورت کوئی نہیں فرمایا کملی والے او پاوے جنیاں مرضی میرے نال محبت کرے سونیاں میں رب او دے نال محبت کرانگا جڑا تیرے بوہے دی غلامی کرے گا جڑا سونیا تیرے دبالے تے آوے گا او دی غلامی قبول کی دی جاوے گی حضرات گرامی توجہ فرمایا دے پتہ چلیا جڑا قبری والے دا کچھ نہیں لگدا اور رب بھی او دا کچھ نہیں لگدا اور نمازاں او دیاں قبول جے عبادتاں او دیاں قبول نے جڑا مدینے والے دے بوہے تے جاوے گا جڑا کملی والے دا کچھ نہیں نہ لگدا اللہ فرمایا سونیا پاویں تیرا رشتہ دار ہوے تے پاویں جنہ مرضی عزیز ہوے تے پاویں جنیاں مرضی عبادتاں کرن والا ہوے جڑا تیرے نال محبت نہیں کردا او ساڈا بھی کچھ نہیں لگدا ساڈا اوہی لگدا جڑا تیرے نال محبت کردا ہوے ابو لہب سی نا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چاچا ابو جہل ابو لہب آ کتاباں دے اندر میں نے کہ بڑا ہی خوبصورت سی بڑا ہی سونا انگ رج کے پھردا ان لوگ کہندے سن ابو لہب شولے دا باپ اتنا سفید رنگ اتنا سرخ لوگ اس کو دیکھ کہندے سن کہ شولے دا باپ اودے منہ دے وچوں اودے جڑا چہرہ اودے تو اج لگدا سی جویں لالیاں پاکیاں نہ پئیاں اگ نکلدی اتنا سونا اللہ فرمایا سونا سانو نہیں سونا لگدا سانو سونا نہیں لگدا ربا سونیا کیوں نہیں سونا لگدا اللہ فرمایا کملی والیا پاویں جنہ مرضی مربیاں والا ہوے جنیاں مرضی کوٹھیاں والا ہوے عرض کیتی ربا سونیا او تے سونا ہی بڑا ہے ربا سونیا دے کول حسن ہی بڑا ہے اللہ نے فرمایا صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ ونحن له عابدون فرمایا سونیا مینوں ایدا رنگ چنگا نہیں لگدا عرض کیتی ربا سونیا کیدا رنگ چنگا لگدا اللہ نے فرمایا مکہ دے ایک محلے چاتی مار کے دیکھو رنگ دا بھی بڑا سونا ہے رنگ دا بھی بڑا سونا ہے ذات دا بھی بڑا چودھری ہے بڑے مربیاں والا تے جگہ والا ہے 8
8 किलो सोने दा उस वेले मालिक ओ देखो दे नौकर चाकर भी है नहीं पूरे मक्के दा चौधरी दा सरदार रंग भी सोना है जात भी ऊंची है भी तेरा रिश्तेदार है कमली वाले सानू सोना नहीं लगदा अर्ज कीती रब्बा सोनिया तेनू सोना कौन लगदा है फरमाया मक्के दे दूजे मुहल्ले जाती मार के देखो रंग दा भी काला है जात दा भी गुलाम है मोटे मोटे होठा वाला है टूटी हुई जुती पाने वाला है ओदी हालत दिल फिकार है चेहरे ते गर्दो आवारे आवाज आई एदे नाल ही प्यार है क्योंकि एदा नाम बिलाल है फरमाया ओ जिन्ना मर्जी हुसैन वाला होवे भाਵੇਂ 8 किलो सोने दा मालक उस वेले होवे चौधरी होवे नौकर चाकर होवे जिन्नी मर्जी जगह पे होवे पर मैं सोने सानू सोना नहीं लगदा ਅਸੀਂ ਕੋਈ ਹੁਸਨ ਵੇਖਨੇ ਆ ਅਸੀਂ ਤੇ ਆ ਵੇਖਨੇ ਯਾਰ ਦਾ ਰੰਗ ਕਿੰਨੇ ਚੜਾਇਆ ਹੋਇਆ ਯਾਰ ਦਾ ਇਸ਼ਕ ਕਿੰਨਾ ਕੀਤਾ ਹੋਇਆ ਹੈ ਅਸੀਂ ਤੇ ਆ ਵੇਖਨੇ ਜਿੰਨੇ ਤੇਰੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਹੈ ਨਾ ਸੋਹਣੇ ਅਸੀਂ ਵੀ ਉਹਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨੇ ਆ ਜਿੰਨੇ ਤੇਰੇ ਨਾਲ ਨਹੀਂ ਨਾ ਮੁਹੱਬਤ ਕਰਨੀ ਸੋਹਣਿਆ ਸਾਡਾ ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਉਹ ਸੋਹਣਿਆ ਭਾਵੇਂ ਦਾਤ ਦਾ ਗੁਲਾਮ ਹੋਵੇ ਰੰਗ ਦਾ ਵੀ ਕਾਲਾ ਹੋਵੇ ਦਾਤ ਦਾ ਗੁਲਾਮ ਹੋਵੇ ਸੋਹਣਿਆ ਭਾਵੇਂ ਟੁੱਟੀ ਹੋਈ ਜੁੱਤੀ ਪਾਉਣ ਵਾਲਾ ਹੈ ਬਸ ਪਿਆਰ ਤੇਰੇ ਨਾਲ ਕਰਦਾ ਸਾਨੂੰ ਵੀ ਉਹਦੇ ਨਾਲ ਹੀ ਫਿਰ ਪਿਆਰ ਹੋ ਗਿਆ ਹੈ ਸਾਨੂੰ ਰੰਗ ਹੀ ਚੰਗਾ ਉਹ ਲੱਗਦਾ ਜਿੰਨੇ ਯਾਰ ਦਾ ਰੰਗ ਚਿਹਰੇ ਤੇ ਚੜਾਇਆ ਅੱਜ ਮੈਂ ਨੌਜਵਾਨਾਂ ਨੂੰ ਪੈਗਾਮ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਅੱਜ ਨੌਜਵਾਨ ਲੱਖਾਂ ਰੁਪਏ ਲਗਾ ਕੇ ਆਪਣੇ ਹੁਸਨ ਵਾਸਤੇ ਖੂਬਸੂਰਤੀ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਅਸੀਂ ਖੂਬਸੂਰਤ ਹੋ ਜਾਈਏ ਸੋਹਣੇ ਹੋ ਜਾਈਏ ਜਿਸ ਮੁਹੱਲੇ ਜਿਸ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਗੁਜ਼ਰੀਏ ਲੋਕ ਸਾਨੂੰ ਵੇਖ ਕੇ ਆਖਣ ਕਿ ਬੜਾ ਹੀ ਸੋਹਣਾ ਹੈ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਲੱਖਾਂ ਰੁਪਏ ਆਪਣੇ ਚਿਹਰੇ ਤੇ ਲਗਾ ਲਓ अपनी जात दे उत्ते लाखां रुपया लगा लो ते पता नहीं तुसीं सोहणे बनो या ना बनो पता नहीं कोई तुहानू वेखे या ना वेखे रब्बे काबा दी कसम अपने चेहरे दे उत्ते मुहम्मद दी सीरत दा रंग अपना ले मुहम्मद दा रंग चढ़ा ला कोई तुहानू वेखे या ना वेखे कब्र दे विच जाएगा मुहम्मद दा रब तैनू वेखे ही वेखे कोई तुहानू वेखे या ना वेखे अज सानू ये नहीं कि अपने आईडी कार्ड ते शनाख्ती कार्ड ते लिखवाना पवे कि असीं मुसलमान आ ना ना साडे सीरत दा साडे उत्ते इंज दी सरकार दी सीरत दा रंग चढ़िया होवे साडे उत्ते इंज दा यार दे रंग चढ़िया होवे इंज दी इत्तबा कीती होवे जिस बाजार जिस मुहल्ले जिस गली दे विचों गुजर जाइए लोगों नू दसना पवे आ मुसलमान लोकां नू वेख के पता चल जाए ओ वेखो मुहम्मद अरबी दा गुलाम पिया जांदा जे ओ वेखो मुहम्मद अरबी दा गुलाम पिया जांदा जे हज़रात गिरामी तवज्जो फरमाओ इश्क मुस्तफा जिन्हें नबी नाल इश्क कीता है ना रब्बे काबा दी कसम रंग दुनिया तक उन्हां दा नाम रह गया है हदीसे पाक दे अंदर आंदा है कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम आप एक दिन हजरत उमर फारूक दा नाल खड़े हो ते उमर फारूक दा हाथ पकड़या उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु दा जदों हाथ पकड़या ना ते तेरे मेरे कमली वाले आका ने फरमाया ऐ उमर तेनू मेरे नाल कितना को प्यार है बोलो मैं दसन लगा कि इश्क मुस्तफा किंज दा अपनाना मेरे कमली वाले आका ने फरमाया उमर तेनू मेरे नाल कितना को प्यार है अर्ज कीती कमली वाले आ मैनू सुनिया थोड़े नाल अपने बीवी बच्चे घर बार दौलत कुल कायनात तो सब तो ज्यादा प्यार है सवाए अपनी जान तो कि अपनी जान तो ज्यादा नहीं बाकी हर एक चीज तो ज्यादा सुनिया थोड़े नाल प्यार है बीवी बच्चे घर बार दौलत सारा कुछ गिलादा लेकिन कमली वाले अपनी जान पहले फिर तुहाडा प्यार ये आसान करके समझा मेरे कमली वाले आका ने फरमाया उमर जी अगर तू इंज अपनी जान को पहले रखे ना तो तेरा ईमान पूरा नहीं अजे होया अर्ज कीती कमली वाले फिर किवें ईमान कामिल होवेगा किवें ईमान मुकम्मल होवेगा ते कमली वाले आका ने फरमाया ऐ उमर ईमान तेरा तां पूरा होवेगा ईमान तेरा तां पूरा होवेगा कुल कायनात तो बीवी बच्चियां तो घर बार दौलत आसान करके समझा दे इंसान को अपनी जान सब तो ज्यादा प्यारी ते अजीज होती है उमर अगर तेनों मैं तेरी जान तो ज्यादा अजीज आ ना अगर तू अपनी जान तो ज्यादा मेरे नाल प्यार करेगा तो फिर तेरा ईमान पूरा ही होगा फिर तेरा ईमान पूरा होगा जे अगर तू अपनी जान तो ज्यादा मेरे नाल प्यार करेगा हाँ हुण मैं तेन दसा जिद नबी नाल इश्क कीता ते प्यार कीता नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी जो दा नाम है हजरत ज़ैद बिन हसना रज़ियल्लाहु ताला अन्हु ए उदों दी गल है अजे अबू सुफियान ने कलमा नहीं पढ़िया उदों दी गल अबू सुफियान ने इन्हां नूं पकड़ लिया नबी
پاک دے صحابی حضرت زید بن دسنا رضی اللہ تعالیٰ عنہ تو بھی عشق دے انجدہ ہی ہوئے نا غیر بھی بے کے آکھن آواز جر عشق تو صدقے جاؤں عشق انجدہ ہونا چاہیے اگلا مخالفت کرنے والا بھی ہوئے تو بے کے آکھے واہ بلے بلے عشق تیرا ہی بات حضرات گرامی ہم توجہ میرے پر رکھے ہیں زید بن دسنا رضی اللہ تعالیٰ عنہ پکڑ کے لے اندر رسیاں دنال بند لیا ابو سفیان تے خودی پوری ٹیم نے کمپنی نے سارے نے پکڑ لیا تے حضرت زید بن دسنا نے دن راتی مار مار کے ظلم پہ کر دینے بڑا ہی ظلم پہ کر دینے تے حضرت زید بن دسنا جو مارا پہندیاں نے نا تے ابو سفیان ٹریا ٹریا قریب آیا آ کے آخر اے زید ان پر گلا رہے کہ کس طریقے نہ اسلام چھڑے دین تو چھڑے تے بول کے آخر اے زید اج ویکھ تو اتھے مکے وچ ساڈے کول کی رفتار ہے اساں تینوں پکڑ کے رکھیا تے تیرا نبی تینوں چھڈ کے مدینہ چلا گیا تیرا نبی ہجرت کر گیا تینوں اتھے چھڈ گیا مارا واسطے او کیا جدا کلمہ ہویا او کیا جدا دین ہویا او کیڑی غلامی ہوئی کہ جڑا آقا چھڈ کے چلے جاوے تے غلام اتھے مارا پیا کھاندا ہوے او کلمہ چھڈ دے تے لوگ تے جملہ سن کے تڑپ جاؤ گے آپ نے جو تو انی گل سنی نا تے زید بن دسنا بول کے آخر دینے اے ابو سفیان تو آخر میں کلمہ چھڑ دے میں کلمہ پڑھے ہی کیوں مجھے میں چھڑنا ہوتا میں کلمہ پڑھ دے کیوں میں چھڑنا ہوتا میں ہن پڑھ لے آئی نا تے ہن پاویں جان بھی کڑھ لے محمد عربی دا دین نہیں چھڑ سکدا سرکار دا دین نہیں میں چھڑ سکدا حضرات گرامی توجہ فرمایا جی ہن جدوں اونے انی گل کیتی نا ابو سفیان بول کے آخر تیرا نبی آوے جڑا تینوں چھڑ کے مدینے چلا گیا ہے اج تو ایتھے ساڈے کول گرفتار ہے تیرے نبی نو خبر ہی کوئی نہیں تیرے نبی نو پتہ ہی کوئی نہیں زید بن دسنا بول کے آخر نے لان دیا او آقا نہیں ہوتا جن غلاماں دی خبر نہ ہوے آقا تے او ہوندا ہے غلام جتھے بھی ہوے جیڑی کڑی وچ ہوے آقا نو خبر ہو جاندی ہے آقا نو خبر ہو جاندی ہے کہ غلام دا کی حال ہے تے ابو سفیان تو بول گیا آخنا ہے کہ تیرے نبی نے تینوں چھڑ دیتا ہے تے آپ ہی مدینے چلا گیا ہے تے کلمہ چھڑ دے لانتیہ تو تے اے گل پیا کرنا ہے ابو سفیان بول گیا خدا ہے زید بن دسنا آخ دینے اے تو تے بڑی دور دی گل کر دیا میرا ایمان کہندا ہے اسی اپنے بیوی بچیاں دے وچ آرام دے نال گھر وچ بیٹھی ہوئی ہے ادھر مدینے والا مدینے دی گلی وچ ٹردا آیا وے راس دے وچ ٹردیاں کملی والے آقا نو چھوٹا جنا کنڈا چب جاوے اوے اسی بیوی بچے چھڑ دیاں گے او گھر باہر چھڑ کے سرکار دے قدماں وچ آ جاواں گے اسی بیوی بچے چھڑ کے سرکار دے قدماں وچ آ جاواں گے او سانو اپنی جان عزیز نہیں او بیوی بچے عزیز نہیں گھر باہر عزیز نہیں آسان کر دیواں سانو دنیا نہیں چاہیے سانو کملی والا چاہیے سانو کملی والا چاہیے ابو سفیان بے کے تے حیرت نہ بول گیا خدا تیرے تو صدقے جاواں اور تیرے عشق تو صدقے جاواں میں بڑے بڑے عاشق ویکھے نے بڑے بڑے مشہور ویکھے نے میں بڑے بڑے محب ویکھے نے میں بڑے بڑے محبوب ویکھے نے لیکن تیرے عشق تو صدقے جاواں تیرا عشق یہ آخدا ہے پاویں جان بھی دینی پے جاوے دے دیو کملی والے دے دین تے ایک رتی برابر بھی آنچ نہیں آنی چاہیے مطلب تے اونے عشق دا نا جیڑا اگلا بول کے آکھے ہوے بھی مخالفت والا اگر تیرے عشق تو صدقے جاواں بڑے بڑے عاشق لیکن تیرا عشق انہاں تو سارے تو نرالا ہے تیرا عشق نہ ساریاں تو آلا ہے میرا یقین ہے عاشق بول گیا خدائے گا شراب عشق جملہ سن کے ذرا کھل پڑی انہوں نے لکھی ہے شراب عشق احمد میں کچھ ایسی کفیت مستی ہے کہ جان بھی دینی پڑ جائے
यार के नाम पे देते हैं। इस नबी पाक दे इश्क दे विच इंज दी मस्ती है ये जान भी देनी पै जावे ना अगले जाना दे नजराने भी पेश कर देते हैं जाना दे नजराने भी पेश कर देते हुंदे जे हजरत इकरामी तवज्जो फरमाओ हम जिन्ना इश्क कीता हजरत अमार बिन यासर रज़ी अल्लाह ताला नबी पाक दे सहाबी कलमा पढ़िया ना मैं किताब के अंदर पढ़िया मुतालिया करता समझा तो जो इन्होंने खुद कलमा पढ़िया ना गल समान लगा सा इन्होंने बच्चों की लेकिन इन्होंने भी मन याद आ गई अच्छा बोलो मैं इश्क की भी गल करना तो इश्क की गल फिर इश्क लैके सुनी दी होती है अच्छा बोलो सुभान अल्लाह। हज़रत अमार बिन यासर रज़ी अल्लाह ताला अन्हु ने जो कलमा पढ़िया ना सरकार दी गुलामी इख्तियार की थी तो कुफार दा जो गुलाम सन उन्हें पता चलिया जो उन्हें बड़ा ही मारे इतना मारे मैं किताबा के अंदर पढ़िया आप लटा के आप जिसम के उत्ते गरम गरम कोले रख के चमड़ी सारी उन्होंने आख देना छड़ कलमा आख देना जान कट दे मोहम्मद दा कलमा नहीं मैं छड़ सकदा मेरी जान कट देना लेकिन कमली बड़ा दा कलमा नहीं छड़ सकदा तकलीफ हुंदी है रात जो गुजरी ना अद्धी रात बाकी रहते अद्धी रात में जो जख्म ने बहुत तकलीफ दी कुछ तो जख्म नु हवा लगी तो दर्द उठी तो दर्द उठी ना बोल के आखिर में कमली वाले आवा जख्म नु याद करते रहते कदर कमली वाले नु याद करते ने कि रे आखिर में आए कमली वाले आ यार तसव्वुर ते करो अद किस्म छुट्टा जिन आग दा हिस्सा लग जावे इतनी तकलीफ होती है जिन्हों अग दे उत्ते लटा दिता जाए उन्होंने किन्नी को दर्द होती है लेकिन वो फिर भी आखिर दा दर्द नहीं होती असी हाय सी करने वक्त कमली वाले दा नाम लेंदा है आखिर दा कमली वाले आ बिट्टू साहब तो उन्हें कमली वाले दा नाम लिया ते कमली वाला भी आ गया मता ते होए ना जदों जो यार नूं याद कीता जावे ते यार उसे वेले आ जावे हुण याद मैं करदे ने कमली वाले आ इधरों तेरे मेरे कमली वाले आका दा गुजर होया ते कमली वाले आका ने वेख्या मेरा यार मेरा गुलाम इस हालत दे अंदर है कमली वाले आका दे करीब गए ते हाथ बंद करदे करदे कमली वाले आ मेरे करीब आया जे कमली वाले वेखो मैनू काफरा ने बड़ा मारिया जे कमली वाले ना वेखो मैनू अग दे उत्ते लिटा दिता जे कमली वाले वेखो मेरी सारी चमड़ी जला के रख दी है कमली वाले नजरे करम फरमाया जे मैं किताब के अंदर पढ़िया है हज़रात तवज्जो फरमाओ जेड़ा नबी नाल इश्क करे जे औखा वेला आ जावे ओ कमली वाला गुलाम नो उस मुश्किल दी कड़ी विचों कढ लेंदा है कमली वाला उस गुलाम नो उस मुश्किल दी कड़ी दे विचों निकाल देंदा है हज़रात तवज्जो फरमाया जे जेड़े वेले अमार बिन यासर ने कमली वाले आका नु याद कीता कमली वाले आका करीब आ गए रो रो के दिल दा हाल सुनांदे ने ते आखदे ने कमली वाले आवे मेरे ते किन्ना जुल्म कीता है सोनिया गरम गरम कोला मेरे ते रखे ने मेरी चमड़ी जड़ा के रख दी है मैनू दिन राती मार देने कमली वाले सोनिया नजरे करम दी फरमा दे हुण तवज्जो मेरे बल रखो नक्शा खींचो लगावा मेरे नबी ने अमार बिन यासर नु पकड़या ते पकड़ के इंज साइड ते कीता कोलियां वाली जगह तो ते कमली वाले आका ने इंज जदों लटा लिया हुण तवज्जो मेरे बल रखिया दे तेरे मेरे कमली वाले आका ने जिथे जिथे अमार दे जिस्म ते अग लगी सी तेरे मेरे कमली वाले आका ने इंज हाथ फेरया है हाथ फेरन दी देर होई है ओ मां दा सारा सड़या जिस्म ठीक हो गया है अमार दा सारा कमली वाले आका दा नाल इश्क कीता ते वे सरकार ने मुझे तकलीफ नहीं रहती हज़रात इकरामी तवज्जो फरमाओ ओ यार आज अग शोले भड़कते होण आसान करा कोले पे जलते होण ते उन्हां नूं बुझाना से अग सुट्टी दी होवे पानी सुट्टी रहे ते पानी डिगे ते फिर कोले बुझदे होंदे ने मैनूं सच्ची दस उन्हां दा किन्ना कुछ कीता होवेगा जिन्हां नूं अग दे उत्ते लटांदे ना ते उन्हां दे विच समझ चरबी दा नाल अग कितना कुछ दर्दनाक मंजर होवेगा लेकिन उन्हां पता की आखिया सोहणिया
جان جانتی ہے تو جاوے لیکن تیرا دین نہیں جاننا چاہیے، تیرا دین نہیں جاننا چاہیے۔ اے عمار بن یاسر، آج میں پیغام دینا چاہنا میں اس گل دا، اس واقعے دا میں چھوڑ دینا چاہنا وا۔ خود بھی نبی نہ پیار کرو تے اپنے بچوں کو بھی نبی دا عشق سکھاؤ۔ ہن ویکھو آپے بھی مارا کھادیاں تے کلمہ نہیں چھڈیا، کلمہ نہیں چھڈیا۔ ہن آ گئی واری اپنے بچیاں دی، ہن جدوں واری آئی نا اپنے بچیاں دی تے چھوٹے چھوٹے بچے تے انہاں نے نبی پاک دے عشق دی شمع نہ دل دے وچ روشن کر دتی ہے۔ انہاں دے دل وچ عشق مصطفیٰ دی شمع جدوں روشن ہوئی نا، آپ جدوں گھر دے اندر بیٹھدے نے تے نبی پاک دا نام لیندے نے محمد، ہن بولنا سبحان اللہ محمد، نبی پاک دا نام لیندے نے کول چھوٹے چھوٹے عمر بن یاسر دے بچے بیٹھے نے تے نبی پاک دا نام لیندے نے تے بڑے سلام ملدا ہے۔ ہن عشق ویکھیا تے بھئی گل سن کے گل سن کے توجہ نال جدوں بچیاں نے نام سنیا نا محمد صلی اللہ علیہ وسلم، تے بچے بول کے آکھدے نے اے نبی پاک دے صحابی کہ جڑا ایڈا میٹھا نام لے آئی نا، نام ایک باری پھر لے سا، اے نام ایک باری پھر لے۔ مینوں سچی دسو جے نام وچ کتنی مٹھاس ہے، اس کملی والا دی اپنی زبان وچ کتنی کو مٹھاس ہوے گی۔ میاں صاحب رحمت اللہ علیہ قدم اٹھائی تا فرماندے نے ککھ سواد نا اے مشری اندر تے سب کھنڈا بھی چکھ ڈٹھیاں پر اے نہ نبی دیاں مٹھیاں عمار بن یاسر دے بچیاں نے جدوں تیرے میرے کملی والے آقا دا نام سنیا، ان بچیاں دی عادت اے ہوندی ہے جو چیز سنن ذہن وچ بٹھا لیندے نے، اٹھدیاں بیندیاں چلدیاں پھردیاں کھیڈدیاں او چیز بار بار پڑھی جاندے نے، پڑھی جاندے نے، بچے گل سن کے پڑھی جاندے نے۔ او انہاں بچیاں تو صدقے جاواں، انہاں کوئی گانے نہیں سنے، انہاں کوئی دنیا دار دی گل نہیں یاد کیتی، بلکہ رب دے حبیب دا نام یاد کیتا ہے، رب دے حبیب دا نام یاد کیتا ہے۔ ان نام محمد یاد ہو گیا تے ٹورے ٹورے بارے آ رہے تے بچے گلیاں وچ بے کھیڈدے نے تے آکھدے نے محمد محمد محمد، تے بچے بازار وچ کھیڈدے نے پھر وی آکھدے نے محمد محمد محمد، او جدروں جدروں لنگدے جاندے نے محمد نام دا پرچار کردے ہی جاندے نے، جدروں جدروں لنگدے جاندے نے نبی پاک دے نام دا پرچار کردے جاندے محمد محمد پکیندے گزر گئی، محمد محمد پکیندے گزر گئی، احد نال احمد لیندے گزر گئی، احد نال احمد ملیندے گزر گئی، اور میں اپنی حیاتی تو قربان جاواں، میں اپنی حیاتی تو قربان جاواں، لباں دے بنیڑے سجے دے گزر گئی۔ انہاں نبی پاک دے نام نال عشق کیتا، بچیاں نوں مارا پندیاں نے، بچیاں نوں کہا جاتا ہے بچیو چھڈو نام، آکھدے نے بھاویں جان کٹ تے آسانیوں سرکار دا نام چھڑنا، آسانیوں سرکار دا نام چھڑنا۔ حضرات گرامی ہن توجہ میرے پر رکھیا جے، نبی پاک دے عشق دے اندر ہن انہاں دی ماں دی واری آ گئی، ہن انہاں دی ماں دی واری آ گئی۔ نبی پاک دے عشق دے اندر ویکھو ماں کڈے مقدراں والی اپنی عشق مصطفیٰ دی شمع وچ پتر دے اون وی عشق مصطفیٰ سکھایا ہے، پتر تے انہاں بھی اپنا
مصطفیٰ سکھایا ہوئے انہیں بھی اگو اپنے بچوں نے عشق مصطفیٰ سکھایا ہوئے حضرات گرامی توجہ فرمایا جائے انہوں آپ دی والدہ حضرت سمیہ رضی اللہ عنہ اسلام دی پہلی شہیدہ اسلام دے بچے سب تو پہلا شہید ہونے والی نبی پاک دا کلمہ پڑھ لیا نبی پاک دی غلامی اختیار کی تھی آج نبی پاک دا کلمہ پڑھنا پا لے ہو آج رب دا ساڑھے دا کروڑ ہاں شکر ہے کہ سانو او قربانیاں نہیں جڑیاں پہنیاں جڑیاں انہوں قربانیاں دے آج رب دا شکر ہے کہ ساڑھے تو تنگیاں نہیں آئیاں جڑیاں انہوں دا تنگیاں آئیاں نہیں انہوں بیخ لو جانا دے نظرانے بھی دیتے ہیں پھر بھی محمد عربی دا کلمہ پڑھے آئے پھر بھی نبی پاک دا کلمہ پڑھے آئے حضرات گرامی توجہ فرمایا دے انہوں ابو جہل میں خبر ملی کہ سمیہ نے کلمہ پڑھ لیا ابو جہل نے سمیہ نو بلا لیا سمیہ نو بول کے آخدہ سمیہ میں نو خبر ملی کہ تو کلمہ پڑھ دیا تو سمیہ تنو میں ٹائم دینا ایک رات ہے سوچ لے قدمہ چھڑ دے تنو جو چیز چاہیے دی ہوگی میں تنو دے دیا لیکن قدمہ چھڑ دے قدمہ نہ پڑھی اج رات تیرے خود پیغام اگر تو نہ چھڑیا تیری میں جان کرنا ہوگا ڈاکٹر صاحب کو جو ذرا میرے بارے کیا آخری گل کر رہا ہوں نہیں اتنا میرے دامن دے اندر ان کو سب عورت نو سمجھ لگائی جا رہی ہے مکے دا چودھری پہ پیا ہے ابو جہل آخدا کلمہ چھڑ دے کہ رات تیرے کو ٹائم ہی رات نو جدو سوچ لے تو صبح جدو اٹھیں گی میں نے پھر فیصلہ دسنا ہی اگر تو قدمہ نہ چھڑیا تیری میں جان کر لگا چھا تیرے کو ایک رات تک ہے سمیہ ہم دنیا دنیا کر گئی ہیں رات پئی جدو صبح دا دن چڑھیا ابو جہل نے پھر بلا لیا رات ابو جہل نے پھر بلا لیا سمیہ نو ابو جہل بولے میں آخدا سمیہ میں تنو رات دا ٹائم دیتا سی کہ کمری والے آقا دا کلمہ چھڑ دے اسلام تو خارج کر لے اسلام تو باہر آ جا سمیہ دا سکی سوچی آئی سمیہ اگر تیرا میں اے بھی نال دمکی لگائی ہے اگر تو کلمہ نہ چھڑیا میں تیری جان کٹ لواں گا تیرے جسم دے دو ٹکڑے کر دے مانگا اتنی دردناک تینو موت دے مانگا جے تو محمد عربی دا کلمہ نہ چھڑیا میں تینو بار بار سمجھانا نبی پاک دا کلمہ چھڑ دے اگر تو غریب بھی ہے تسی غلام بھی سا اگر تینو پیسے دی ضرورت ہے میں پیسے دے دے مانگا اگر تینو کھان باسے آٹے دی اناج دی ضرورت ہے میں تینو اناج بھی دے دے مانگا لیکن کملی والے دا کلمہ چھڑ دے وے حضرات جملے سن کے تڑپ جایا دے او بیخ عورت سامنے مرد دے کھڑی ہے ایک غلام ایک چودری دے سامنے کھڑی ہے وہ چودری للکار دا بھی پیا ہے چودری جان کٹن دیا تنگیاں بھی پیا لگاندہ ہے آخدہ جے تو کلمہ نہ چھڑیا میں تیری جان کٹ لواں گا آج کوئی ساڑھے ورگا انسان ہوئے تو چودری نو بے کے اسلام چھڑ سکتا ہے وہ کسے بڑے نو بے کے اسلام تو پھرن دا خدشہ ہو سکتا ہے اس عورت نو سلام کرنا اس عورت نو سلام پیش کرنا اور یہ تو عشق تو صدقے جا ابو جہل سامنے کہہ رہے آئے میں تیری جان کٹ لواں گا کہ سمیہ بول کے آخدیاں نے کٹ دے میری جان کٹ دے تو محمد دا کلمہ ہی نہ رہا میں رب بھی جان کی کرنی ہے عورت بول کے آخری ہے کٹ دے میری جان کٹ دے جے کمری والے دا کلمہ نہ دل وچ رہا تو میں رب دی جان کی کرنی ہے اور میں چھٹن واسطے کلمہ نہیں پڑھیا اور میں پڑھ لیا ہے وہ جو نہیں کرنا مر سکنیاں لیکن سرکار دا کلمہ نہیں چھڑ سکتی سرکار دا کلمہ نہیں چھڑ سکتی حضرات وجہ رکھیا دے اس عورت تو صدقے جاواں ان دعا حتانہ سلامیاں پیش کراں اور عشق مصطفیٰ تو صدقے جاواں ابو جہل جدو سامنے للکا رہا ابو جہل غصہ آ گیا ابو جہل جلال چی آ گیا انہیں جلاد نو حکم دیتا ہے حضرات وجہ رکھیا دے انہیں جلاد نو حکم دیتا ہے جلاد تو اٹھ لے کے آ گیا ہے ایک دم یہ در کیتا ہے ایک دم یہ دم کیتا ہے
انہاں دعا دیا لتاں دے نال رسیاں بن لیاں نے ایک اونٹ ادھر نو کھڑا ہے ایک اونٹ ادھر نو کھڑا ہے انہاں دیا لتاں دے نال رسیاں بنیاں نے حضرت سمیہ نے کلی عورت سامنے مردی مرد نے سامنے ابو جہل سامنے لاندیاں دا سردار ابو سمیہ نو بول گیا خدا سمیہ حجے بھی ٹائم محمد کلمہ چھڑ دے نہیں تو تیری جان میں کر دیواں گا تو سمیہ بول گیا آخریاں نے تو میری جان کتنی گل پیا کرنا ہے میں سرکار دے کلمے نو اپنے نو دے وچ بسا لیا ہے اگر جدوں میری جان نکلی اگر جدوں میری جان نکلی تو میرے خون دے قطرے قطرے وچوں محمد کلمہ پڑھ دیا آوازاں آن گیا جب بھی ویلا آئی میں تھے انجدہ سرکار دے عشق نو اپنے کلمے نو انجدہ اپنے جسم وچ بسا لے آئے اگر میری جان نکل لین دے لبے کعبہ دی قسم ہے میرا جڑا خون دے قطرے نکلن گے نا خون دے ہاتھ دے قطرے وچ محمد دا کلمہ پڑھن دی آوازاں آن گیاں گج کے بولو سبحان اللہ او عورت ویکھ لو کافراں دے سامنے کلی عورت نہیں ڈری للکار کے بولی ابو جہل بول گیا خدا سمیہ تینوں بڑیاں بولیاں آ گئیاں نے اگوں بولنی ہے میں مکے دا چودھری دا سردار تے عورت کو اگوں بولنی ہے تے سمیہ پتہ کی بول گیا کہ تو آخنا دانتیاں بولیاں آ گئیاں نے او جڑا سچیاں دے لڑ لگ جاوے نا او جڑا کمری بارے دے غلامی کر لے سرکار دے قدماں وچ آ جاوے رب بولیاں پھر آپ ہی دے دیندا ہی ہوندا ہے ابو جہل بول گیا خدا سمیہ تیری جان کر دیواں گا محمد دا کلمہ چھڑ دے جان کر دیواں گا اگر جان بچانا چاہنی ہے چھڑ دے نبی پاک دا کلمہ چھڑ دے سمیہ بول گیا خدیاں نے کلمہ نہیں چھڑاں گی حضرت گرامی توجہ فرمایا آجے انہیں جلاد رو حکم دے دیتا اونٹ بھی کھڑے ہو گئے رسیاں بھی بند لیاں ایک رسی حضرت سمیہ دی ایک لتنال بنی ایک رسی حضرت دوسری لتنال بنی بول گیا خدا جلاد رو حکم دیتا ہے حضرات کلیجہ تڑپ جاتا ہے انہاں دا عشق دیکھ کلیجہ پھٹ جاتا ہے اور ردیاں لتاں میں رسی بن لئی ہے ابو لہب جہل جلاد رو حکم دیتا ہے جلاد نے اونٹ بڑھا دیتے نہیں اونٹاں نو مارنا شروع کیتا ہے اور اونٹ دوڑ دے جڑے ویلے اونٹ ڈر دے ایک اونٹ ادھر نو ڈردا ہے ایک اونٹ ادھر نو ڈردا ہے اور جدوں اونٹاں کھچ لگئی ہے جڑے ویلے اونٹاں دے نال کھچ لگی ہے او اسلام دی پہلی شہید آئے میرے نبی دی صحابی آئے حضرت سمیہ نے جڑے لتاں نو کھچ لگی ہے تے آتا جسم چیرنا شروع ہو گیا ہے جسم چیریا جا رہا ہے اور جسم چیریا جا رہا ہے چیر دیاں پیٹ آپ دا سینہ آپ دے سلے دو ٹکڑے ہو گئے جڑے بیلے دو ٹکڑے ہو گئے اچانک چھڑے کلمہ پڑھن دیاں باتاں پیاں دیاں نے ابو جہل بول کے آخدا ہے او دیکھو کون نبی دا کلمہ پیا پڑھدا ہے جڑا بھی یہ توڑ نہ سکے اینو پھڑ کے لے کے آؤ سارے بندیاں نے ارد گرد ویکھیا کوئی نظری نہیں آ رہا حضرت سمیہ دے خون دے قریب کن لا کے ویکھیا تے آپ دے خون دے وچوں محمد کلمہ پڑھ دیا آوازاں پیاں ہوندیاں ساڑھے خون دے وچوں سرکار دے کلمہ پڑھن دیاں باتاں پیاں ہوندیاں نے اسے واسطے عاشق بولے گئے آخدا کر ذکر مدینے والے دا اے وچ بلائی تیری ہے میں اج پوری تقریر چ تنگ نہیں کیتی ہاتھ جو ہن تقریر ختم ہو گئی آخر دے تک شعر پڑھنا ہے پھر انشاءاللہ شعر کے بعد اگلا آغاز
بے نے انہاں بچیاں نوں بھی مارا پوائیاں اپنی بھی مارا کھاتیاں نے انہاں دی ماں نوں بھی مار پئی ہے انہاں دے باپ نوں بھی تے مار بن یاس تے فاطمہ بھی مارا پئی نے انہاں کلمہ نہیں چھڈیا سرکار دے بلکہ کلمہ پڑھ کے غلامی اختیار کیتی ہوئی ہے تے میں دسنا اے چاہنا وا او کلی عورت ہو کے کہ او چودھری دے سامنے نہیں دلکائی انہوں پتہ بھی ہے سارے کروڑ میری جان نکل جان گے انہوں نے پتہ اگر جان ملی ہے تو محمد دے صدقے تے جان لبی ہوئی ہے تے اس وجہ تو ہن چکنا نہیں ہاتھ چکیا انا کر ذکر مدینے والے دا اے دے وچ بلائی تیری ہے ہاتھ چکا وچ جلدی جلدی نہ وقت بڑے کو تھوڑا ہے جلدی جلدی میں تقریر ختم کرنی ہے تے میرے نال سارے مل کے پڑھنا ہے ہتھاں دے جھنڈے بنا کے آکھنا کر ذکر مدینے والے دا اے دے وچ بلائی اے دے وچ بلائی ہتھاں دے جھنڈے بنا کے بولو اے دے وچ بلائی تیری اے کر ذکر مدینے والے دا اے دے وچ بلائی اے دے وچ بلائی تیری اے ایک بار تو ہو جا سونے دا ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی میں تو پیغام دیتا ہے کہ جمعے تو بعد لنگر دا اہتمام ہے تو میں پہلے کیا ساڈا او الحمدللہ سنیاں دا عشق ہے سانوں رب جمعے وچ بھی لنگر دیندا ہوندا تے میں شعر پڑھیا کر ذکر مدینے والے دے وچ بلائی تیری ہے رب کعبہ دی قسم تو سرکار دا ذکر ہون کر کے ویکھ لے لنگر بھی رب دے گا ثواب تے لبنا ہی لبنا ہے اسی ذکر کریے رب سونا سانوں دنیا دے وچ جا دیندا ہے رب سونے قبر دے وچ تے محشر دے میدان وچ بھی جنت دے نظارے دے کے سانوں جا دینا تے ہن چکنا نہیں ہاتھ جو کے بندہ بچے ویکھو ایڈے خوش ہو کے ہاتھ چک کے میں پڑھ دینا تسی نوجوان ہو کے نہیں میں پڑھ دے ہاتھ چک کے پڑھنا میرے نال تے سارے مل کے پڑھیے کر ذکر مدینے والے دا اے دے وچ بلائی اے دے وچ بلائی کر ذکر مدینے والے دا اے دے وچ بلائی ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی کی محمد سے وفا تو نے تو ہر چیز ہے گیا کی محمد سے وفا تو نے تو یہ جہاں چیز ہے گیا لوح قلم تیرے نے حضرات یہ دنیا ہی نہیں سارا کچھ ہوتا ہو جاتا ہے کہ تائیوں کہنے آئی ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی پھر ساری خدائی اور لکھ نماز اپنے لکھ روزے رکھے جو مرضی کرے جس دل دے اندر عشق مصطفیٰ نہیں ہوتی نمازاں کسے کام دیا نہیں اودیاں عبادتاں کسے کام دیا نہیں نمازاں روزے عبادت اودیاں قبول جڑا کملی والے آقا دے نال محبت کردا ہوے گا اللہ دے کے دعائے کہ جو سنیا سنایا اللہ اپنی بارگاہ دے قبول و منظور فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین